الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
اللهم ارفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل من ذا الذي يعصمكم من الله إن أراد بكم سوءا أو أراد بكم رحمة ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا. وقال الله تبارك وتعالى في مقام آخر: إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من أنصار. تو جو چاہے تو قطرے کو سمندر کر دے، تو جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی، کسی کو بھیک در در دے، میرے مولا تیری مرضی جدھر چاہے ادھر کر دے۔ ہر قسم دی حمد و ثنا، عبادت و ریاضت، بزرگی و برتری اللہ خالق کائنات، مالک ارض و سماوات دے۔ اس تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خاتم الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت مقدس اور اطہر ذات دے۔ آج ایک بہت ہی اہم موضوع تے گفتگو کرن دا ارادہ رکھنا، چونکہ یہ ماہ ربیع الثانی ہے، اس حوالے دے نال، اس مہینے دی نسبت دے نال ایک اللہ دے ولی شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ انہاں وال منسوب
ایک عمل کیتا جاندہ ہے جنوں عرف عام دے اندر اسی 11ویں شریف سننے ہیں. اگرچہ بہت سارے لوگ اللہ تو ڈرن والے توحید پرست وہ ایسے کماں دا ارتکاب نہیں کر دے. اسی سمجھتے ہیں کہ یہ دے بیان دی ضرورت کی ہے. اسی ذرا بار معاشرے سے نظر دوڑائیے پھر سانو پتہ چلے گا کہ ساری قوم کس قدر شرک دے اندر مبتلا ہے. شرک دا مطلب اللہ دی ذات اور صفات دے اندر کسے اور نو شریک کرنا یا عبادت دے اندر شریک کرنا. اور ایک ایسا گناہ ہے جے دے بارے اللہ دا قرآن بھی اور نبی علیہ السلام دا فرمان بھی برملا اظہار کرتا ہے کہ رائی دے برابر بھی شرک کرنے والا بندہ کدی بھی جنت دے اندر داخل نہیں ہوئے گا. اتنا بڑا گناہ ہے. ساری زندگی دیاں نیکیاں برباد کر دین والا، نمازاں روزے تباہ کر دین والا، یہ اتنا سنگین جرم کہ ہر نبی یہ دی تردید واسطے آیا. ہر نبی نے توحید دی دعوت دیتی اور ہر نبی نے شرک تو بچن دی تلقین کی تھی. حتیٰ کہ امام الانبیاء میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم وقت نزاع دے اندر بھی یعنی آپ دا دنیا تو جان دا ویلا ہے، آپ دنیا تو تشریف لے جا رہے نے مگر نال اے بھی فرما رہے نے کہ مینوں اس بات دا فکر ہے کہ میری امت شرک دے اندر مبتلا نہ ہو جائے. ان لمحات دے اندر بھی آپ نو اس بات کی فکر ہے. تو یقیناً اے دے اندر دو رائے نہیں کہ شرک بہت بڑا جرم ہے بلکہ سب تو بڑا جرم ہے، اور اے دی آگاہی ہر مسلمان نو ضروری ہے. شرک تو آگاہ ہونا ہر مسلمان دا ضروری ہے. کتے ایسا نہ ہوئے اسی نمازاں بھی پڑھتے رہیے نیکیاں بھی کرتے رہیے تے اے دے نال نال اسی شرک دا ارتکاب کر کے کتے جہنم دا ایندھن نہ بن جائیے. میں اس حوالے دے نال کہ شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نو غوث اعظم بھی آکھیا جاندہ ہے، اور حقیقت دے اندر غوث اعظم کون ہے، یہ مطلب کی ہے، یہ بھی بات تہاڈے گوش گزار کراں گا. اور غیر اللہ دے نام دی چیز ایدہ قرآن دے اندروں کی حکم ملتا ہے، اور شرک دی شناخت سنگینی یہ بھی تہاڈی خدمت دے اندر عرض کراں گا. دعا ہے کہ اللہ سانو اس بھیانک اور سنگین جرم تو محفوظ فرمائے. اللہ سانو توحید پرست بنائے، توحید والا بنائے، عقیدہ توحید نصیب فرمائے، کیونکہ جنت دے اندر اس تو بغیر بندہ جا ہی نہیں سکتا.
سورہ احزاب دی 17 نمبر آیت مبارکہ جو تلاوت کی تھی، یہ اندر اللہ نے اس بات کا ذکر فرمایا کہ غوث کون ہے۔ غوث دا مطلب ہے مدد کرنے والا، یہ عربی دا لفظ ہے، یہ دا مطلب ہے مدد کرنے والا۔ اور غوث اعظم یہ دا مطلب اے وے سب تو بڑا مدد کرنے والا۔ اور وہ کون ہے؟ سب تو بڑا مدد کرنے والا کون ہے؟ اللہ۔ فرمایا قُلْ مَنْ ذَا الَّذِي يَعْصِمُكُمْ مِنَ اللَّهِ، اللہ نے اپنے محبوب نو مخاطب فرمایا، اے میرے نبی ذرا انہاں دے کولوں پوچھو نا، من ذا الذی یعصمکم من اللہ، تہانوں اللہ دے کولوں بچاؤن والا کون ہے؟ اگر اللہ پکڑ لے پھر اللہ دے کولوں تہانوں بچاؤن والا کون ہے؟ ان اراد بكم سوءا او اراد بكم رحمہ، اگر اللہ کسے برے طریقے دے نال پکڑ لے، تہاڈیاں برائیاں دی وجہ دے نال پکڑ لے، یا اللہ تہاڈے اُتے اپنی رحمتاں کر دے وے، اللہ اپنی رحمت دے نال تہانوں چھڑ دے وے، یہ دا اختیار صرف اللہ دے کول ہے۔ وَلَا يَجِدُونَ لَهُم مِّن دُونِ اللَّهِ وَلِيًّا وَلَا نَصِيرًا۔ اور یہ بھی بات یاد رکھ لینا کہ اللہ تو علاوہ تہاڈا کوئی مددگار نہیں، اللہ تو علاوہ کوئی تہاڈا دوست نہیں، ولی نہیں، اور اللہ تو علاوہ تہاڈا کوئی غوث نہیں، ولا نصیرا، مددگار نہیں، یعنی غوث کوئی نہیں۔ اللہ تعالیٰ نے سورہ احزاب کے اندر اس بات کا ذکر فرمایا کہ اگر اللہ تہانوں پکڑ لوے، دنیا تے پکڑ لوے، آخرت دی پکڑ تے بعد دی بات ہے، آخرت دیاں باتاں تے بعد دی بات ہے۔ اللہ نے بہت سارے مجرمانوں دنیا تے پکڑ لیا، پہلیاں قوماں دا ذرا تذکرہ تے پڑھو نا، اللہ نے انہاں نوں دنیا تے پکڑ لیا۔ حضرت نوح علیہ السلام دی قوم، قوم عاد، قوم سمود، قوم شعیب، یہ ساریاں قوماں نوں اللہ نے دنیا تے سزاواں دے دتیاں، آخرت دیاں سزاواں تے بعد دی بات ہے۔ اللہ نے انہاں نوں دنیا تے پکڑ لیا۔ اللہ نے فرمایا ہے میرے پیارے محبوب ذرا اپنی امت دے کولوں پوچھو تے صحیح نا، اگر اللہ انہاں قوماں دی طرح تہانوں بھی پکڑ لوے، امت محمدیہ نو پکڑ لوے، جویں اللہ نے پہلیاں قوماں تے عذاب نازل کیتے، نوح علیہ السلام دی قوم تے سیلاب دا عذاب آیا، پوری دنیا پانی دے اندر ڈوب گئی۔ اے میرے پیارے نبی اگر تہاڈی امت تے بھی ایسا عذاب آ جائے پھر کون ہے جڑا اللہ دے کولوں تہانوں بچان والا ہے؟ قوم عاد دی طرح، قوم سمود دی طرح آسمان تو پتھراں دی بارش ہو جائے، تیز طوفاناں دی آندیاں دی صورت دے اندر طوفان آ جائے، اللہ دی پکڑ آ جائے، کون ہے جڑا تہانوں اللہ دے کولوں بچائے گا؟ قوم شعیب دی طرح اگر اللہ تہانوں چیخ دی طرح پکڑ لے، اللہ آسمان تو ایک خوفناک آواز دلا کے دنیا دے اتے آواز بھیج گئے، لوگاں دے دل چے دے نال پھٹ جانے ایسی آواز نو بھیج دے وے۔ اے میرے پیارے نبی کون ہے تہاڈی امت نو بچان والا ذرا پوچھو تے صحیح نا۔ اللہ نے انہاں قوماں دا ذکر فرمایا، قرآن دے اندر بارہا مقامات اس بات دا ذکر فرمایا انہاں دا جرم کی سی، انہاں دا گناہ کی سی، سب تو بڑا گناہ اے سی کہ انہاں اللہ دے نال شرک کیتا ہے، اللہ دے نال انہاں نے شریک بنا لے، انہاں نے عقیدہ توحید نو تسلیم نہیں کیتا، انبیاء دی دعوت نو قبول نہیں کیتا، اللہ نے انہاں نو دنیا تے عبرت دا نشان بنا دیتا۔
فرمایا اے میرے محبوب اگر اینا دی طرح تہانوں بھی او مکے والے ہو تسی اللہ دے عذاب دا مذاق اڑان دے جے اللہ دے نال شرک کر دے جے اے یاد رکھو اگر اللہ دی پکڑ آ گئی منزل لذی یاسمکم من اللہ پھر اللہ دے کولوں تہانوں کون بچائے گا اللہ دے کولوں تہانوں بچان والا کون ہے پھر آیت آخر دے اندر اللہ نے فرمایا وَلَا يَجِدُونَ لَهُم مِّن دُونِ اللَّهِ وَلِيًّا وَلَا نَصِيرًا اللہ دے علاوہ کوئی بھی ایسا نہیں جڑا تہاڈا ولی بن جائے جڑا تہاڈا دوست بن جائے ولا نصیرہ اور اللہ تو علاوہ تہاڈا کوئی مددگار نہیں اللہ تو علاوہ تہاڈا کوئی بھی غوث نہیں یہ قرآن دے اندر جتھے بھی نصیر دا لفظ استعمال ہویا ہے اوتھے مطلب اے وے کہ اللہ تو علاوہ اور کوئی بھی غوث اعظم نہیں غوث اعظم صرف اللہ دی ذات ہے غوث دا اگر اسی مطلق معنی لئیے مدد کرنے والا اسی مثالاں دینے ہیں جی اسی دنیا تے ایک دوسرے دی مدد کرنے ہیں کیا وہ بندہ غوث نہیں چلو مان لیا ایک لمحے دے اندر کہ اسی کسے بندے نو یا ولی اللہ نو ایک لمحے واسطے غوث مان لئیے حالانکہ ہے نہیں غوث دا مطلب ہے حقیقی مددگار وہ صرف اللہ دی ذات ہے ایک لمحے واسطے مان لئیے کہ کوئی غوث بن سکتا ہے مگر یہ بات یاد رکھو غوث اعظم یہ صرف اللہ دی ذات ہے اگر کسی نو تسی غوث کہہ بھی لو اپنے نظریے دے مطابق کہ اس بندے نے میری مدد کی تھی سی لہذا یہ میرا غوث ہے حالانکہ یہ لفظ درست نہیں اسی یہ کہہ سکنے ہیں کہ یہ بندہ معاون ہے میرے نال تعاون کرنے والا ہے اسی ایک دوسرے دے نال تعاون تے کر سکنے ہیں جیڑی اسی ایک دوسرے دی مدد کرنے ہیں اینو تعاون آکھیا جاندا ہے اور مدد ما فوق الاسباب وہ صرف اللہ کرن تے قادر ہے اگر کوئی دریا دے اندر بہ جائے کشتی ڈوب جائے ہونا کشتی والیاں نو بچان والا کون ہے ایتھے مددگار دا جڑا لفظ استعمال ہوئے گا صرف اور صرف اللہ واسطے کہ اونا دا غوث جڑے دریا دے اندر ڈوب رہے نے اونا دا غوث صرف اللہ ہے اللہ تو علاوہ اونا دی کوئی مدد کر سکتا نہیں فتح مکہ دے موقع تے آپ نے مکہ فتح فرما لیا ابو جہل دا بیٹا اکرمہ مکے چو دوڑ گیا شعیبہ بندرگاہ تے پہنچیا کشتی دے اندر بیٹھ کے دوسرے ملک جان واسطے تیار ہے جدوں کشتی دے اندر بیٹھا کشتی طوفان دے اندر پھنس گئی لوگ اپنے اپنے معبوداں نو پکارن لگے کشتی دا ملا کہن لگیا کہ نہیں اس موقع تے اگر کوئی مدد کر سکتا ہے تو صرف آسمانہ والا خدا کر سکتا ہے اکرمہ دے دل دے اندر آئی تے اے ہوئی بات محمد کہندا ہے صلی اللہ علیہ وسلم یہ جیڑی بات ملا کہہ رہا ہے کہ آج تھے نہ لات نہ منات نہ عزا نہ حبل کوئی کم نہیں آئے گا
صرف عرشاں والا خدا کم آئے گا. میں ایسے بات تو ڈردا تے مکے چو دوڑیا. یہ ملاوی یہی بات کہہ رہا ہے. سمجھ آ گئی, دماغ دیاں کھڑکیاں کھل گئیاں. واپس آئے, نبی کریم علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہوئے, گناہاں دا اعتراف کیتا, معافی منگی, اور آپ دے ہاتھ تے بیعت کر کے اسلام قبول کر لیا. اے کون ہے؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام دا سب تو بڑا دشمن, سب تو بڑے دشمن دا بیٹا, جنہ دے الفاظ نے کہ ساری دنیا بھی اگر محمد دا کلمہ پڑھ لے مگر ابو جہل پھر بھی تسلیم نہیں کرے گا. اے او دا بیٹا جن نے اے بات سمجھ لئی کہ جیڑا خدا دریاواں اور سمندراں دے اندروں بچا سکتا ہے او خدا خشکی دے اندر بھی ساڈا مددگار ہے, سانو خشکی دے اندروں بھی بچا سکتا ہے. مگر افسوس انہاں لوگاں تے جنہاں نے کشتیاں تارن والا اللہ تو علاوہ کسی اور نو بنا لیا, مدد کرنے والا غوث اعظم اللہ تو علاوہ کسی اور نو قرار دے دیتا. افسوس تے انہاں لوگاں تے وے کہ وہ جدی پشتی اپنے آپ نو مسلمان کہنے والے اور ایسیاں باتاں کرنے والے کہ شاید ایسیاں باتاں مکے دے مشرک بھی نہ کردے ہون. مکے دے مشرکاں دا بھی یہ عقیدہ سی کہ ساڈے اے بت لات منات عزا یہ ساڈیاں حاجات پوریاں کردے نے. انہاں نے مکے دے اندر کسے انسان نو معبود نہیں بنایا. انہاں نے یہ نہیں آکھیا کہ اے لات منات عزا دا ساڈے بتاں دا عبادت گزارے لہذا اسی ایدی بھی عبادت کرنے ہیں. مگر مسلمانہ نے وہ بھی بنا لیا کہ اے اللہ دا بہت عبادت گزار ہے, اے ولی دے درجے نو پہنچ گیا لہذا اللہ دی طرح اے مدد بھی کر سکتا ہے, اللہ دی طرح یہ کول اختیار بھی نے. اور پھر جیڑی عبادت اللہ واسطے سی وہ اپنے بزرگ واسطے شروع کر دیتی, نظر و نیاز بزرگاں واسطے, چڑھاوے بزرگاں واسطے, اور طرح طرح دی عبادات جنہ دے لائق صرف اللہ دی ذات ہے وہ آج دے مسلمانہ وان انہاں بزرگاں وال منسوب کر دیتے. ایک بندہ واقعہ سنا رہا سی, ہے اس بندے دا بریلوی مسلک دے نال تعلق, مگر بندہ سمجھدار کہنے لگا کہ جڑے آج کل لوگ کہنے لگا کہ ساڈے مولوی اسٹیجاں تے ایسی ایسی بات کردے نے جنہوں عقل بھی تسلیم نہیں کردے. کہنے لگا کہ میں ایک دفعہ اپنے مولوی نو پھڑ لیا. مولوی اسٹیج تے بیان کر رہا سی کہ ایک دفعہ کچھ لڑکیاں نے پیر شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دے نال مذاق کیتا. ایک دوست نو منجی تے لمے پا لیا, ہے زندہ سی, تے پیر صاحب نو کہن لگے کہ پیر صاحب دا جنازہ پڑھا دیو یہ فوت ہو گیا. پیر صاحب آئے, او دا جنازہ پڑھا دیتا. یہ مذاق کرنے لگ پے کہ دیکھو اپنے آپ نو ولی اللہ سمجھتا ہے, یہ ساڈا دوست ہے, زندہ ہے, اسی تینوں آپ لمے پایا سی صرف تہاڈی کرامت دیکھن واسطے کہ تسی واقعی اللہ دے ولی جے یا نہیں. انہوں نے جدوں دوست دیکھا تے واقعی مریا ہویا سی. ذرا سننا دل تھام کے, یہ اج دے مسلمان دیاں باتاں نے, بلکہ مسلمان نہیں مسلماناں دا پیشوا کہلان والا ممبر رسول تے کھڑا ہو کے دین بیان کرنے والا وہ بات کی بیان کر رہا ہے
شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ کہن لگے کہ ہاں جدوں میں دا جنازہ پڑھاؤن لگا سی ادوں تے زندہ ہی سی، مگر تسی مذاق کیتا، میں دا جنازہ پڑھایا یہ مر چکیا ہے۔ یاد رکھو قیامت والے دن جدوں ساری دنیا اٹھائی جائے گی، ہر بندہ اپنی قبر جو اٹھے گا، یہ قیامت والے دن بھی مریا رہے گا، قیامت والے دن بھی زندہ نہیں ہوئے گا۔ اللہ یعوذ باللہ۔ اسی مکے دے مشرکاں نو رونے ہیں کہ انہاں دا شرک انتہا نو پہنچ گیا، یہ اج دے ساڈے مولویاں دے مکالمے نے۔ او میرے بھائیو، ایسے اختیار دا مالک صرف اللہ ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام اللہ نے معجزہ عطا فرمایا، مردہ نو زندہ کر دیں دے، مگر کہندے کی قم باذن اللہ، اللہ دے حکم دے نال اٹھ، یعنی اللہ دا حکم نہیں یہ نہیں اٹھے گا۔ میں ماہ ربیع الثانی دے حوالے دے نال ایہی بات عرض کرنا چاہ رہا ہاں کہ ساڈے اج کمزور عقیدے دے مسلمان، انہاں دے عقائد کی نے، نظریات کی نے۔ میں ذرا چند ایک دلائل، جیسا کہ قرآن کریم دی ایک آیت مبارکہ پڑھی، وہ جو ثابت ہویا کہ غوث اعظم دی ذات صرف اللہ ہے، غوث کہلان دے لائق صرف اللہ ہے، اور اے دے نال اگر بندہ کوئی مخلوق نو غوث بنا لے، مخلوق چوں کسے بندے نو غوث اعظم بنا لے، تے اسلام دی نظر دے اندر گناہ کیسا ہے؟ شرک دی تعریف میں پہلے جو عرض کر چکے ہیں کہ اللہ دے برابر کسے نو شریک کرنا، ذات دے اندر، صفات دے اندر، عبادات دے اندر اللہ نو شریک کرنا شرک کہلاندا ہے۔ اور شرک دے بارے قرآن دا کی اعلان ہے؟ سورہ مائدہ دے اندر اللہ نے فرمایا انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ، جیڑا بندہ اللہ دے نال شرک کرے گا اللہ او دے اتے جنت نو حرام کر دے گا، وَمَأْوَاهُ النَّارُ، او دا ٹھکانہ جہنم میں، اللہ انہوں جہنم دے اندر پھینک دے گا، وَمَا لِلظَّالِمِينَ مِنْ انصار، اور ایسے ظالمان دا کوئی مددگار نہیں، ایسے ظالمان کل قیامت والے دن اللہ دے کولوں کوئی چھڑان والا نہیں، انہاں دی کوئی مدد کرنے والا نہیں، اللہ دے غضب تے غیظ دے کولوں کوئی بچان والا نہیں۔ سورہ نساء دے اندر اللہ نے فرمایا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ او دنیا جہان دے لوگوں، اگر اللہ چاہے تے جنوں بخش دے وے، اللہ جنوں چاہے بخش دے وے، معاف کر دے وے، مگر جیڑا بندہ شرک کرے گا اللہ انہوں کدی معاف نہیں کرے گا، جیڑا بندہ شرک دا ارتکاب کرے گا اللہ انہوں کدی بھی معاف نہیں کرے گا، کدی نہیں بخشے گا۔ اس تو علاوہ جیڑا بھی کوئی جتنا برزی گناہگار ہے اللہ اپنی رحمت نال چاہے تے معاف کر دے وے، یہ اللہ دی مرضی ہے۔ نبی کریم علیہ السلام ایک دفعہ ایک سفر دے اندر جا رہے ہیں، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ آپ دے چچا زاد آپ بھی سواری دے پیچھے بیٹھے نے، آپ نے انہوں نے چند نصیحتاں فرمائیاں، آپ نے فرمایا یا غلام انی اعلمک کلمات، اے لڑکے اے نوجوان میں تینوں چند باتاں دسنیاں چاہنا، انہاں باتاں نو یاد کر لے۔ آپ نے فرمایا احفظ اللہ یحفظک، تو اللہ دی حفاظت کر اللہ تیری حفاظت کرے گا۔ اللہ دی حفاظت کی ہے؟ اللہ دے دین دی حفاظت،
اللہ دے فرائض دی حفاظت، نماز دی حفاظت. بندہ اللہ دے فرائض نو پورا کرے، اللہ اپنے بندے دی حفاظت فرمائے گا. اے مسلم شریف دی حدیث مبارکہ ذرا توجہ دے نال سماعت فرمانا. ترمذی شریف دے الفاظ نے، دیگر کتب حدیث دے اندر بھی یہ روایت موجود ہے، اور آج دے کمزور عقیدے دے مسلمان واسطے ایک سند ہے. ذرا دل و دماغ دیاں کھڑکیاں کھول کے سماعت فرمانا. میرے اور تہاڈے پیر و مرشد دا فرمان کیے، آپ دی نصیحت کیے، اور آج دے کمزور عقیدے دے مسلمان دا کردار کیسا ہے. آپ نے اپنی امت نو سمجھایا کیے، اور آج دا مسلمان کیڑے پاسے جا رہا ہے. ذرا اس حدیث مبارکہ نو سماعت فرمانا، سانو پتہ چل جائے گا کہ ساڈے نبی دی، ساڈے دین دی، قرآن دی، حدیث دی تعلیم کیا ہے. آپ نے فرمایا، اے عبداللہ تو اللہ دی حفاظت کر، اللہ تیری حفاظت فرمائے گا. اور پھر فرمایا، احفظ اللہ تجدہ تجاہک. جدوں تو اللہ دی حفاظت کرے گا، پھر دنیا تے جیڑے پاسے جائیں گا اللہ دی مدد تیرے شامل حال ہوئے گی. یعنی جدوں تو عقیدہ توحید بنا لے گا، تیرے اندر توحید دا عقیدہ آ جائے گا، مضبوط بنا لے گا، پھر تو دنیا تے جتھے مرضی چلا جا، تینوں کوئی فکر نہیں، کیونکہ اللہ تیرا مددگار ہے. اور اگلی بات سماعت فرمانا، اذا سالتا فسال اللہ. اے عبداللہ جدوں بھی تو منگنا ہے، اللہ دے کولو منگنا ہے. کسے ولی دے کولو، نبی دے کولو نہیں. کدے کولو منگنا ہے؟ اللہ دے کولو منگنا ہے. ذرا اپنی انگلیاں تے شمار کرتے جانا. آپ نے فرمایا کیے، اور آج ساڑی امت دے کمزور عقیدے دے مسلمان آپ دے اس فرمان دیاں دھجیاں کس طرح اڑا رہے ہیں. اللہ یعذ باللہ. آپ نے فرمایا کہ جدوں بھی منگنا ہے اللہ دے کولو منگنا ہے. کیا آج دے مسلمان آپ دے فرمان تے کاربند نے؟ اور پھر فرمایا، وَإِذَا اسْتَعْنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ. اے عبداللہ جدوں بھی تو مدد منگنی ہے اللہ دے کولو منگنی ہے. انہوں میں ذرا سادہ الفاظ دے نال سمجھا دا. عبداللہ تو جدوں بھی کہنا ہے یا اللہ مدد کرنا ہے. یہ کون فرما رہے نے جنہ دے بارے یا رسول اللہ مدد کیا جاندہ ہے؟ کون فرما رہے نے جنہ دے دماغ نو یا علی مدد کیا جاندہ ہے؟ وہ خود کی فرما رہے نے، حالانکہ آپ کول موجود نے، آپ حیات نے. آپ یہ بھی فرما سکتے سی، عبداللہ جدوں تینوں مدد دی ضرورت پہ مینوں پکار لیا کر، میں تیری مدد کراں گا. فرما سکتے سی، مگر آپ نے عقیدہ توحید سمجھایا. آپ نے اپنی رسالت پہنچان دا حق ادا فرمایا. فرمایا عبداللہ جدوں تم مدد منگنی ہے صرف اور صرف یا اللہ مدد کہنا ہے، اللہ دے کولو مدد منگنی ہے. افسوس کہ آج دے مسلمان نے آپ دے اس فرمان دیاں دھجیاں اڑا کے رکھ دیتی ہیں. آپ دے اس فرمان نو پسے پش ڈال دیتا. اور آپ نے پھر ایوی بات بیان فرمائی. آپ نے فرمایا عبداللہ یہ بات یاد رکھ لے، اگر ساری دنیا مل کے بھی تینوں نقصان پہنچانا چاہے، اگر اللہ نہ چاہے تو تینوں کوئی بھی نقصان پہنچا سکتا نہیں.
اور اگر تینوں ساری دنیا فائدہ دینا چاہے اللہ دی ولو تینوں نقصان لکھ دیتا جائے پھر ساری دنیا بھی تینوں بچا سکتی نہیں. یعنی مختار کل بھی کون ہے؟ اللہ دی ذات. اس حدیث مبارکہ جو پتا چلیا کہ حاجت روا صرف اللہ، مشکل کشا صرف اللہ، داتا یعنی جدو تو سوال کرے اللہ دے کولو کر، یعنی داتا بھی صرف اللہ. اس حدیث کو پتا چلیا کہ غوث اعظم بھی صرف اللہ، مختار کل بھی صرف اللہ. آپ نصیحتاں فرما رہے نے کہ عبداللہ اے باتاں تو کرنیاں نے، اے باتاں تو یاد رکھنیاں نے، انہاں تے عمل کرنا ہے. آج اس حدیث تے عمل کرن دی ساڈی امت نوں بہت ضرورت ہے تاکہ ساڈے عقیدے پاک ہو جان، ساڈے عقیدے چوں شرک نکل جائے. میں تے کہنا چاہنا رب دا اے دتا جو ہنڈاوے بندے آپ. میں کافی مہینیاں تو کسی بھی خطبے دے اندر کوئی شعر نہیں سی پڑھیا. میرے سامنے ایک حدیث آئی سی حضرت عبداللہ بن مسعود تو، اس حدیث دے الفاظ سی کہ جیڑا خطیب جمعے دے دوران شعر پڑھے او دے سر سے ڈنڈا مارو. میں اس حدیث دی بڑی تحقیق کی تھی، جڑیاں کتاباں دا حوالہ دیتا سی، یہ کتاب دا حوالہ اتھوں حوالہ نہ ملیا. خیر میں بڑا گھبرایا کہ یہ جڑے توحید تے مبنی شعر تے موی پڑھ دیندا سی مگر یہ فرمان تے بڑا سخت ہے. میں دی بڑی تحقیق کی تھی کئی مہینیاں تو، مگر چند دن پہلے میں اس نتیجے تے پہنچیا کہ حضرت عبداللہ بن مسعود تو جڑی حدیث مروی ہے تے جمعے دے متعلق، مگر اس موضوع دے متعلق ہے کہ اگر جمعے دے دوران کوئی بات کرے سامعین چوں تے دوسرا جمعہ سننے والا او دے سر سے ڈنڈا مار کے انہوں چپ کرائے. یعنی یہ حدیث دے الفاظ بدلتے. میں اتنا ڈر گیا، مگر آپ نے اپنے سامنے حضرت حسان کو بٹھا کے شعر سنے. یعنی اچھے شعر یہ مسجد دے اندر بھی پڑھے جا سکتے نے، ثابت نے. میں ایسے کر کے آج توحید دا پیغام شعران دے اندر بھی دینا چاہنا. رب دا اے دتا جو گھنڈاویں بندے آپ، اسے نو پکار جے دا کھاویں بندے آپ. چھاڑے دے تو شرک والے بول بول نے، سارے اختیار میرے اللہ کول نے. کہہ لو کہ اس حدیث دا ہی ترجمہ ہے. تیاں دے وے پوتے دے وے اسے دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے دا. لکھ پاویں ہنجواں دے موتے رول نے، سارے اختیار میرے اللہ کول نے. او جدوں کسے کم دا ارادہ کردا ہے، اس ویلے کم نہیں او دیر کردا ہے. کن فایا کون دیتے راز کھولنے، سارے اختیار میرے اللہ کولنے. بندے حضرات توجہ دے نال سماعت فرما. اللہ نالوں بندے تو ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا. اکھاں وچ موتی جڑے گول گول نے، سارے اختیار میرے اللہ کول نے. اس دا نہیں کدے بھی بچا ہوے گا، جن نے شرک رائی جنہ بھی کیتا ہوے گا. جتھے شرک جن نے شرک رائی جنہ کیتا ہوے گا، پتہ لگو رب نے جا پیت کھولنے، سارے اختیار میرے اللہ کولنے. جس ویلے حشر دا او دن آوے گا، کوئی اوتھے تیرے نہیں او کم آوے گا. نکے وڈے ہونے سارے ڈاواں ڈول نے، سارے اختیار میرے اللہ کول نے. وَإِذَا اسْتَنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ. اے عبداللہ جدو تینوں مدد دی ضرورت پہ جائے تو اپنے عرشاں والے غوث اعظم نو پکاریا کر.
اس حدیث دا ترجمہ ہے میرے بھائیو، آج جو تہاڈی خدمت دے اندر عرض کیتا ادا لبے لباب اس ماہ ربیع الثانی دے حوالے دے نال کہ جو اج مسلمانہ دے اندر ایک اتنا بڑا عمل 11ویں شریف دے نام تو رواج پا گیا، میرے بھائیو دی اسلام دے اندر کوئی حقیقت نہیں. اور جیسا کہ میں پہلے عرض کر چکیا، نظر و نیاز صرف اللہ دے واسطے، غیر اللہ دے نام دی چیز قرآن دے اندر فرمایا غیر اللہ دے نام دی چیز بھی اسی طرح حرام ہے جس طرح خنزیر حرام ہے. سورہ بقرہ دے اندر اللہ نے اس بات دا ذکر فرمایا. اور 11ویں شریف ایک غیر اللہ دے نام دی ہے، اللہ دے نام دی نہیں. شیخ عبد القادر جیلانی دے نام دیے. اور سانو مسلمانانو اس بات کو سمجھن دی ضرورت ہے کہ ساڈا عقیدہ کیسا ہے. ساڈے عقیدے دے اندر شرک تے نہیں، ساڈا عقیدہ توحید جو اللہ دے قرآن نے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمان نے بیان کیتا ہے. آیا بحیثیت مسلمان ساڈا عقیدہ اوہی ہے؟ اگر اوہی ہے ساڈے واسطے مبارک باد ہے کہ انشاءاللہ کل قیامت والے دن ساڈی کامیابی دی ضمانت ہے. اور یہ دے برعکس اگر ساڈے عقیدے دے اندر ذرہ جنہ بھی شرک پایا گیا تو میرے بھائیو یاد رکھنا، سورہ مائدہ دی آیت پڑھی، سورہ نساء دی آیت پڑھی، جنہ دا مفہوم کہ جن نے ذرہ برابر بھی شرک کیتا اللہ ایسے بندے دے جنت نو حرام کر دے گا، ایسے بندے دا ٹھکانہ جہنم میں. سانو شرک نو سمجھن دی ضرورت ہے. دیکھنا ہوئے گا کہ ساڈے اعمال دے اندر کتے شرک تے نہیں، ساڈے اعمال کتے شرک دے پاسے جاتے نہیں رہے. اسی اج دے انہاں پیٹو مولویاں دے پیچھے جا کے اپنا عقیدہ تے خراب نہیں کر رہے. جدو یہ بات سانو سمجھ آ جائے گی اسی عقیدہ توحید سمجھ لواں گے، عقیدہ توحید اپنا لواں گے، انشاءاللہ دنیا دی بھی کامیابی ہے، آخرت دی بھی کامیابی ہے. اللہ سانو عقیدہ توحید نصیب فرمائے اور ہمیشہ اتقار بند رکھے. آخری وقت اللہ سانو لا الہ الا اللہ اور کلمہ شہادت پڑھنا نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.